والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون صدق اللہ العظیم۔ اللہ پاک کو دعا ہے کہ اللہ سبحانہ و تعالی ساڈی یہ زور دی نماز با جماعت ادا کیتی ہوئی اپنے دربار چ قبول فرما لے۔ ہر انسان اپنے دوست، اپنے یار، اپنے بیلی، اپنے سجن دی تعریف کردا ہے، کہندا ہے کہ اے دے نال دوستی اور تعلق اس وجہ تو بنایا ہے کہ اے دا اخلاق بڑا چنگا ہے، اے دا کردار بڑا چنگا ہے، حسن دے لحاظ نال بڑا اعلی ہے، یعنی کہ ہر لحاظ نال بڑا ہی اعلی ہے، اس وجہ تو اے دے نال یاری اور دوستی لگائیے۔ اللہ پاک بھی نا اپنے مومن بندے، ایماندار بندے انہاں دیاں صفتاں کردے نے۔ اللہ کہندے نے کہ جڑے میرے مومن بندے نے، ایماندار بندے نے، انہاں دیاں اے خوبیاں نے، اے انہاں دے وصف نے۔ دعا فرماؤ ہاں کہ اللہ سانو اپنا مومن تے ایماندار بندہ بنا لے۔ ویسے میں نے پتہ ہے کہ طلباء تے علماء استاداں دے اگے گل کرنا بڑا اوکھا ہے، لیکن میں گزارش کراں گا کہ تھوڑا جا نال بولو ہاں، ولا اوکھی گل نہیں، انشاءاللہ سوکھی ہے۔ اللہ سانو مومن بندہ بنا لے، اللہ ایماندار بنا دے۔ سورہ الانفال 9واں سپارہ 2 آیت ہے، اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ، اللہ کہندے نے جڑے میرے ایماندار مومن بندے نے انہاں دی پہلی خوبی ہے ویسے تے خوبیاں بڑیاں نے، میں انشاءاللہ تھوڑیاں جے میں چند گزارشاں کرنا چاہنا۔ اللہ کہندے نے جڑے میرے مومن بندے ایماندار بندے نے انہاں دی پہلی خوبی ہے جدوں انہاں دے سامنے میرا ذکر کیتا جاندا ہے، جدوں انہاں دے سامنے میرا تذکرہ کیتا جاندا ہے، واجلت قلوبہم، انہاں دے دل نرم ہو جاندے نے، انہاں دے دل موم ہو جاندے نے، انہاں دے دل سخت نہیں رہندے۔ اللہ دا ذکر فاذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون۔ اللہ دا ذکر یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وَسَبِّحُوا بُکْرَةً وَأَصِیلًا۔ اللہ نے بڑے پیارے انداز نال بات سمجھائی ہے، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم۔ اللہ کہندے نے جڑے میرے ایماندار مومن بندے نے انہاں دی پہلی خوبی ہے جدوں انہاں دے سامنے میرا ذکر کیتا جاندا ہے انہاں دے دل نرم ہو جاندے نے۔ دوجی نشانی وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ، جدوں انہاں دے سامنے قرآن پڑھیا جاندا ہے، جدوں انہاں دے سامنے قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے، جدوں انہاں دے سامنے آیات پڑھیاں جاندیاں نے، ہوندا کی ہے زادتہم ایمانا، انہاں دا ایمان اگے نالوں زیادہ ہو جاندا ہے، انہاں دے ایمان وچ اضافہ ہو جاندا ہے، انہاں دا ایمان اگے نالوں ود جاندا ہے۔ تیجی نشانی انہاں مومناں دی وعلی ربہم یتوکلون۔ انہاں دی تیسری نشانی ہے انہاں تے کوئی پریشانی
پریشانی آ جائے، انہاں تے کوئی دکھ آ جائے، انہاں تے کوئی تکلیف آ جائے، انہاں تے کوئی مصیبت آ جائے، کسے ہور در تے نہیں جاندے، کسے ہور در تے جا کے جبینے نیاز نہیں جھکاندے، کسے ہور در تے جا کے متھا نہیں ٹیک دے، کسے ہور در تے جا کے دعاواں تے التجاواں نہیں کردے۔ مومن بندے کی کردے نے، ایماندار کی کردے نے، اللہ دے گھر وچ آ جاندے نے، آ کے رب دے سامنے سجدے کردے نے، رب دے سامنے رکوع تے دعاواں تے التجاواں کردے نے۔ اللہ پاک نو کہندے نے اللہ آخر تیرا بندہ، کیدا بندہ؟ بولو اللہ آخر تیرا بندہ، مومن بندے ایماندار، اللہ آخر تیرا بندہ، خواہ چنگا خواہ مندہ، آخر تیرا ہی میں بندہ۔ تے کہندے کی نے اللہ میری دلی مراداں عطا کر دے، میری ہر ایک معاف خطا کر دے، اللہ میرے خالی ہتھانو موڑی نہ، میرے دل دیاں آساں توڑی نہ، میرے دل دیاں آساں توڑی نہ۔ اللہ تو آکھے غیر تو نہ منگی، میرے کول منگدا نہ سنگی، اللہ میں غیر تو جا کے کیوں منگا، تیرے کول منگدا کیوں سنگا۔ اللہ تو آکھے نہ منگے انسان نہیں، میں عطا نہ کراں رحمان نہیں۔ اے تے میرا رب آوازاں دیندا ہے، میرا رب تے کہندا ہے، میرا رب تے بلاندا اپنے بندے نو، آ جا منگ لے جو کچھ جانا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، در غیراں دے کیوں جانا ہے، پڑھو لا الہ الا اللہ۔ رب میرا کہندا ہے او میرے ملنے نو لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، تے چوکی دار بھی کوئی بٹھایا نہیں، پڑھو لا الہ الا اللہ۔ آ جڑی گل ہے میرا رب بھی کہہ سکدا ہے اور کسے دے اختیار وچ نہیں، اور کوئی دوجا نہیں کہہ سکدا۔ میرا رب کہندا خالی ہاتھاں میں جولی پر دیواں، تینوں مال اولاد تے زر دیواں، تیری ہر مشکل کر حل دیواں، پڑھو لا الہ الا اللہ۔ او تے کہندا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ او تے کہندا نحن اقرب الیہ من حبل الورید۔ او تے کہندا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ تین نشانیاں ہو گئی ہیں، مومن بندے توکل کیدے تے کردے نے؟ بولو یار اللہ دا تے نام لو نا۔ مومن بندے بھروسہ کیدے تے کردے نے؟ یقین دیاں ڈنگوریاں کیدے تے سٹ دے نے؟ اللہ تے۔ جیڑا بندہ اللہ تے توکل کر لیندا ہے، بھروسہ اللہ تے کر لیندا ہے، اللہ فرماندے نے رزق اوتھوں اوتھوں عطا کرنا جتھوں دے وہم و گمان وچ بھی نہیں ہوندا۔
چوتھی نشانی الذین یقیمون الصلاۃ، مومن بندے نمازاں بھی قائم کرتے نے، نمازاں بھی ادا کرتے نے، نمازاں بھی پڑھتے نے۔ پنجویں تے آخری نشانی وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، مومن بندے جڑا اللہ نے مال دیتا ہے، جڑا اللہ نے دولتاں دیتیاں نے، اللہ دے دیتے ہوئے جو اللہ دے راہ وچ بھی خرچ کرتے نے، ماڑے یتیماں مسکیناں غریباں دا حق بھی ادا کرتے نے۔ اچھا جی دے وچ پانچ نشانیاں پائیاں جاندیاں نے، میں گل کراں غلط ہو سکتی ہے، تواڈے وچوں کوئی گل کرے غلط ہو سکتی ہے۔ بھائی امین صاحب، حافظ وقار صاحب، استاد محترم عبد الخالق صاحب، اشرف صاحب، سارے چوں کوئی گل کرے غلط ہو سکتی ہے، کوئی وڈا وڈیرا گل کرے غلط ہو سکتی ہے، کوئی اعلیٰ ادنا گل کرے غلط ہو سکتی ہے، کوئی خطیب مولد گل کرے غلط ہو سکتی ہے، وزیر مشیر کرنل جرنل گل کرے غلط ہو سکتی ہے، وزیر اعظم تے وزیر اعلیٰ گل کرے غلط ہو سکتی ہے، کائنات نظام غلط ہو سکتا ہے، آسمان زمین تے آ سکتا ہے۔ کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا وا اللہ تے اللہ دے رسول دی گل غلط ہو سکتی؟ سارے بولو غلط ہو سکتی؟ نہیں ہو سکتی۔ فرمایا جی دے وچ پانچ نشانیاں پائیاں جاندیاں نے، اولئک هم المؤمنون حقا، اللہ کہندے نے اے حقیقی مومن لہم درجات عند ربہم ومغفرۃ ورزق کریم۔ اللہ کہتے ہیں انہاں واسطے بخشش رکھی ہے، انہاں واسطے پکیزہ رزق تیار کیتا ہے۔ دعا فرماؤ ہاں کہ جنیاں نشانیاں بیان کیتیاں نے اللہ ساڈے وچ بھی پیدا فرما دے، اللہ سانوں بھی اپنا مومن تے ایماندار بندہ بنا دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔